میں نے اگر اتھے کتا بھی حضور فرما دیں تو میرے واسطے کائنات وڈی سعادت ہی کوئی نہیں۔ اعلیٰ حضرت بریلوی اپنے بارے لکھیا، فرمایا محمد الرسول اللہ کی بارگاہ عالم پناہ کا ادنا کتا۔ اعلیٰ حضرت اپنے بارے لکھیا کہ جتنے لوگوں نے آج تک کیا نہ میں در رسول دا کتا، اعلیٰ حضرت فرمانے انہوں سارے کتیاں نالوں میں کم ترین کتا۔ اعلیٰ حضرت بریلوی جی بندہ جنہ دی مجلس 40 سال دنیا دی گل نہیں ہوئی، 40 سال، ہاں جی 40 سال گل آپ دے پیراں وچ روح نکل رہی سی تاں وی آپ نے فتویٰ دسیا سی، ہاں جی روح پیراں جو نکل چکی سی۔ اور مولانا امجد علی اعظمی گئے تے فرمایا جب اعلیٰ حضرت دا وصال ہے، فرمایا مولانا سویرے میری بڑی بیٹی ملن آئی، میں پورا اپنے دماغ تے زور پایا، میں نے دا اپنی بڑی بیٹی دا نام نہیں یاد آیا، لیکن حضور دیاں شاناں دے بارے جتنیاں روایتاں حدیثاں ہون بھی میں نے ساریاں یاد ہیں۔